الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. تلك الرسل فضلنا بعضهم على بعض منهم من كلم الله ورفع بعضهم درجات. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. ایک مرتبہ درود پاک. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله يا رحمة للعالمين. اج دا اے نہایت حسین خوبصورت پروگرام حاجی محمد طفیل رحمانی صاحب انہاں دی نگرانی دے اندر ہو رہا ہے، جدے اندر تسی اور میں حاضر ہاں. بھائی محمد نعمان صاحب اور انہاں دے بھائی محمد فوجی عمران صاحب، محترم حکیم غلام رسول صاحب اور انہاں دے صاحب زدگان سب احباب مل جل کے اس پروگرام نو ماشاءاللہ لے کے چل رہے ہیں. اور تسی بھی احباب چند گھڑیاں محبت مصطفیٰ دے سمندر دے اندر غوطہ زن ہو کے چند گلاں سماعت کرنا. اور میں کوشش کراں گا کہ میں تواڈے جذبات نو پیش نظر رکھ کے میں تھوڑی جی گفتگو کراں. اللہ میری زبان تے کلمہ حق جاری فرمائے. اور میں چونکہ انہاں اپنی عقیدت اپنی نسبت نو ملوز خاطر رکھے ہے حاجی صاحب نے کہ انہاں دے بزرگ جنہ دی فیضان نظر اج دا پروگرام ہے حضرت بادشاہ دو جہاں حضرت شاہ محمد مقصود حسن رحمت اللہ تعالی علیہ اور حضرت شہنشاہ جی پاک رحمت اللہ علیہ آپ اور خصوصاً انہاں دے پیر و مرشد حضرت صاحبزادہ میاں محمد نسیم احمد رحمت اللہ تعالی علیہ. چلو او تے اس محفل وچ نہیں لیکن انہاں دی صورت دے اندر انہاں دی اولاد ایتھے تواڈے اندر موجود ہے. اللہ پاک انہاں دا بیٹھنا ساڈے واسطے باعث برکت بنائے. عزیزان گرامی، میں تیسرے پارے دی پہلی آیت پڑھی ہے. اللہ کریم نے فرمایا تلک الرسل فضلنا بعضهم علی بعض. فرمایا کہ میں رسول بنائے نے، ان رسولاں دے وچوں بعض رسولاں نو بعض رسولاں تے فضیلت عطا کیتی ہے. صرف توجہ دا طالب ہاں، بعض رسولاں نو بعض رسولاں تے فضیلت عطا فرمائی. منہم من کلم اللہ، ان رسولاں دے وچوں کچھ ایسے بھی نے کہ جنہاں دے نال اللہ نے کلام کیتا ہے. ورفع بعضهم درجات، اور کچھ ایسے نے کہ انہاں تو بھی زیادہ اللہ نے انہاں نو عرفہ اعلی مقام عطا کیتا ہے. ایک بندہ کہنے لگا کہ دیکھو انبیاء دی شان بڑی وراء الورا ہے، لیکن دیکھو انبیاء دی شان بھی بڑی اونچی، انہاں دا مقام بھی بڑا اعلی، انہاں دی عزت رفت مقام بہت بلند ہے. لیکن دیکھو نا کہ آسماناں دے وچ پرندے بھی تے بلندی وچ اڑدے نے نا، او بھی تے بلند ہی نے نا. میں کہ اللہ دا قرآن کہندا جڑے پرندیاں نو تو ویکھ کے آسماناں ول کہنا کہ پرندے بھی اونچی شان والے. میں کہ تیری غلط فہمی ہے، تیرا بھلیکا ہے. اللہ دے ایک نبی حضرت عیسیٰ علیہ السلام انہاں مٹی دا پرندہ بنایا تے رب کریم نے فرمایا کہ ادے وچ پھوک مار. اس مٹی دے پرندے دے اندر پھوک مار. عیسیٰ علیہ السلام نے او دے اندر پھوک ماریا تے او اڈن لگ پیا.
ہن دیکھو کہ اندازہ کرو کہ جڑے بندے اس چیز دیکھ قائل نے کہ پرندے بھی تے اڑدے نے نا، او پرندے اڑدے نے پر عیسیٰ ورگے نبی پیغمبر اللہ دے پیارے عیسیٰ علیہ السلام دیاں پھوکاں دے اثر دے نال اڑدے نے۔ اہل سنت و جماعت دا یہ عقیدہ ہے کہ جڑے اللہ والے ہوندے نے انہاں دیاں پھوکاں وچ اثر بھی ہوندا ہے، اسی ایویں پھوکاں لین واسطے نہیں جاندے۔ اور عیسیٰ علیہ السلام دے بارے اللہ کریم نے قرآن پاک وچ فرمایا وَأُنَبِّئُكُم بِمَا تَأْكُلُونَ وَمَا تَدَّخِرُونَ فِي بُيُوتِكُم۔ عیسیٰ علیہ السلام نو اللہ نے شان عطا کیتی ہے کہ جڑے بندے انہاں دے سامنے اوندے نے اینا دس دیندے نے 10 دناں دے اندر کی کھادا ہے، کی پیتا ہے، کی گھر چھڑ کے آئے ہو، کی چھڑ کے آئے ہو، کی کھا کے آئے ہو، کی چھپا کے آئے ہو، کی ظاہر ہے۔ یہ عیسیٰ علیہ السلام دی شان ہے۔ اور فرمایا وَأُبْرِئُ الْأَكْمَحَ، میں نابینیاں نو اکھاں بھی دینا۔ عیسیٰ علیہ السلام دی شان قرآن دے وچوں پڑھ رہے ہیں کہ اللہ کریم نے فرمایا کہ میں عیسیٰ نو اے مقام دیتا ہے کہ او انیاں نو اکھاں بھی دین دین، اور عیسیٰ علیہ السلام نو میں یہ بھی شان دیتی ہے کہ جڑی برس دی بیماری ہوندی ہے، ہاتھ پھیرن دی دیر ہوندی ہے، اللہ شفا عطا کر دیتا ہے۔ زور نہ سبحان اللہ بولو۔ اللہ انہاں نو شفا عطا فرما دیندا ہے، انیاں نو اکھاں ملے عیسیٰ دی بارگاہ دے وچ، برس دی بیماری والیاں نو شفا ملے عیسیٰ دے قدماں دے وچوں۔ اے عیسیٰ تے او نے کہ جڑے میرے نبی پاک علیہ السلام دے مسجد اقصی دے اندر مقتدی بنے نے۔ پیار دے ویڑ دے وچ جا کے نا چند جملے سننا۔ عیسیٰ علیہ السلام اونے کہ جڑے معراج دی رات مسجد اقصی دے اندر مقتدیاں دی صف دے اندر کھڑے نے، تے دیکھو جے مقتدی نبی دے علم دا اے مقام ہے، پھر امام الانبیاء دا کی شان ہوے گا؟ نہیں تے سبحان اللہ اونچی کہنی پینی۔ پھر مقتدی دے علم دا اتنا شان ہے، اتنا مرتبہ ہے، اتنا مقام ہے، تے پھر نبیاں دے سردار امام الانبیاء دا مقام کی ہوے گا؟ اور اے عیسیٰ علیہ السلام اتنی شان والے کہ اگر پرندے نو پھوک مارن تے پرندہ اڈن لگ پوے، اتنی اعلی شان والے عیسیٰ علیہ السلام دے کولوں جدوں انہاں دی ہی امت، انہاں دی ہی قوم دے بندیاں نے پوچھیا کوئی آخری نبی بھی آنا ہے، کوئی آخری نبی بھی آئے گا؟ عیسیٰ علیہ السلام نے فرمایا ہاں آخری نبی آنا ہے، جن دے صدقے اللہ سانو بھی نبوت دا تاج عطا فرمایا ہے۔ عزیزاں نے گرامی توجہ فرمانا، عیسیٰ علیہ السلام دی امت دے بندیاں نے پوچھیا یا عیسیٰ نبی اللہ، اے اللہ دے روح اللہ، عیسیٰ علیہ السلام سانو اے دسو اللہ نے تانوں بڑا مقام عطا فرمایا ہے، تانوں بڑی شان عطا فرمائی ہے، تانوں بڑا مرتبہ عطا فرمایا ہے، اگر انے اوندے نے انہاں نو اکھاں دے دیندے ہو، برس دی بیماری والا ہوندا وے انہاں نو ہاتھ پھیر دے ہو شفا مل جاندا وے، اگر مٹی دے پرندے بناندے ہو انہاں نو پھوک مار دے ہو اڈن لگ پیندے نے۔ اللہ نے تانوں بھی بڑی شان عطا کیتی ہے، اے عیسیٰ نبی اللہ سانو آخری نبی دا مقام تے دسیا جے، تسی انیاں شاناں والے پر اس آخری نبی دا مقام کی ہوے گا؟ جناب عیسیٰ علیہ السلام نے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رحمت العالمین۔ میں تے ایک علاقے دا نبی بن کے آیا وا، میں ایک بستی دا نبی بن کے آیا وا، ایک میں ڈسٹرکٹ دا نبی بن کے آیا وا۔ او میری امت دے لوگو جس نبی دیا گلا میں تانوں سنا رہا وا، جس نبی دا مقام میں تانوں دسنا چاہ رہا وا، توجہ دے نال سنیا جے، جس نبی دا شان میں تانوں دسنا چاہ رہا وا۔ عیسیٰ علیہ السلام فرماندے نے اگر میں پرندیاں نو پھونک مارا مٹی دا ہوے اڈن لگ پیندا وے، اس نبی دا مقام کی پوچھ دے ہو، او دی شان کی پوچھ دے ہو، کھلوتا زمین تے ہوئے گا، بدلا نو اشارہ کرے گا ٹوٹے ٹوٹے ہو جائے گا، او کھلوتا زمین تے ہوئے گا، آسمان دے چن والی اشارہ کرے گا ٹوٹے جا ٹوٹے جا، چن انگلی دے اشارے تے دو ٹوٹے ہو جاوے گا۔ عیسیٰ علیہ السلام نے دسیا او میں تے پرندے زندہ کرنا وا، پر اس نبی دا مقام کی پوچھ دے ہو، اس نبی دا شان کی پوچھ دے ہو؟ مینوں اللہ نے اے شان عطا فرمائی ہے وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ
وأحيي الموتى بإذن الله میں قبراں تے جا کے تھوڑی من مرضی دے نال میں کہنا وا کیڑے مردے نو میں اٹھاواں میں انگلی کرنا وا او قبراں دے وچوں مردے اٹھ کھڑے ہو جاندے مردے کھڑے ہو جاندے نے او میری امت اے نوجوانو میں مردے زندہ کرنا وا پر آخری نبی دا شان کی پوچھ دے ہو او مردے تے دور دی گل اوے مردے تے دور دی گل او درختاں نو اشارہ کرے گا چل کے میرے نبی دے قدماں وچ آ جانا مہربانی بٹ صاحب میں جلدی ذرا کسے منزل تے لے کے جانا چاہنا مینوں پتہ ہے تواڈے جذبات اور تواڈا وقت بڑا قیمتی ہے لیکن محفل میلاد دا حصہ اللہ تعالی سب دیاں جولیاں خالی نے تے رحمتاں دے نال بھر دے عیسیٰ علیہ السلام نے فرمایا کہ میں تے مردے زندہ کرنا پر اس نبی دا مقام اے ہونا ہے کہ او پتھراں دے کولوں گزرے گا تے پتھر بھی سلامیاں پیش کرن گے اچھا بولو ایتھے کسے شاعر نے آکھیا عیسیٰ دی شان اپنی جگہ موسیٰ دا مقام اپنی جگہ ابراہیم خلیل اللہ دی عزت اپنی جگہ سارے نبی بڑیاں شانہ والے سارے نبی بڑے مقام والے پر نبی میرے نبی دی شان کی پوچھ دے ہو جدی آمد دیئے محفل پاک سجی ہوئی ہے جدے میلاد دا تذکرہ اس محفل چورے آوے ہر نبی شان والا ہر نبی مقام والا میں ایتھے ایک کہنا چاہنا وا سارا نو ایک پیغام دینا چاہنا وا یوں تو سارے نبی محترم ہے مگر یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا سرور انبیاء تیری کیا بات ہے رحمت کل جگہ کی تیری ذات ہے اے حبیب خدا تیری کیا بات سارے آکھنے اے حبیب خدا تیری ایک باری اور رکھو اے حبیب خدا حضرت آمینہ کے دلارے نبی حضرت آمینہ کے دلارے نبی غمزدہ امتوں کے سہارے نبی روز محشر کہیں گی یہ خلق خدا سب کے مشکل کشا تیری کیا روز محشر کہیں گے یہ خلق خدا سب کے مشکل کشا تیری اچھا بولو تیری عیسیٰ علیہ السلام نے دسیا کہ میں تے مردے زندہ کرنا پر جدو او اشارہ کرے گا تے رخ بھی بول پین گے میں تے صرف پھوک مار کے پرندہ زندہ کیتا نا او مٹھیاں دے اندر بند روڑیاں نو بھی کلمہ پڑھا جائے گا
میرے نبی علیہ السلام دی آمد اور ولادت پاک تو 1000 سال پہلے دی گل ہے. کتنی؟ 1000 سال. یمن دا ایک بادشاہ ہویا جدا نام تبا اول حمیری. یہ نام یاد رکھنا. انو کوڈ کرن والے کتاب دا نام شرف المصطفیٰ امام ابو سعد النیشاپوری رحمت اللہ علیہ. انہوں نے اس واقعہ نو لکھیا کہ یمن دا ایک بادشاہ جدے کول بہت زیادہ فوج ہے، بڑے علاقے نو انہیں فتح کیتا. توجہ دنال بڑے علاقے فتح کیتے. ایک دل وچ خیال آیا کہ میں کیوں نہ ہوئے کہ میں اپنی شان نہ ویکھاں، میں عوام نو لے کے اپنے سپہ سالاراں نو فوجیاں نو تے گھوڑیاں نو لے کے میں ذرا اپنی شان تے ویکھاں لوگ مینوں کتنا کو مندے نے. وہ یمن دا بادشاہ تبا حمیری اپنا 1,33,000 گھوڑیاں دے اوتے سوار بٹھا کے نا تے یمن دے وچوں نکلیا. 1,33,000 گھوڑا اور 1,30,000 پیدل بندے جنہاں دے ہاتھ وچ تلواراں نے. کڈی کو شان و شوکت والا بادشاہ سی. 1000 سال میرے نبی دی آمد تو پہلے چلدا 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 جڑے بھی علاقے دے وچوں جاندا، جڑے بھی پنڈ وچ جاندا نا، عورتاں چھتاں تے چڑھ جاندیاں نے، بندے بازاراں وچ آ جاندے نے، گلیاں محلیاں دے وچ آ جاندے نے کہ بھی بڑا ہی شان و شوکت والا کوئی بادشاہ ہے. جتھوں بھی گزردا ہے ہر علاقے نو جنوں فتح کردا ہے 10 علماء حکیم طبیب دانا بندیاں نو اکٹھا کردا ہے تے اپنے لشکر دا فوج دا حصہ بنائی جاندا ہے. اتنے علاقے اکٹھے کیتے کہ 400 علماء انہیں اکٹھے کر لے. کتنے؟ 400 علماء اکٹھے کر کے نہ چلدا چلدا ہن اس زمین تے آیا جنوں مکہ المکرمہ دی سرزمین کیا جاتا ہے. مکہ المکرمہ تے جدوں آیا نا تے ویکھیا کہ اتنی شان و شوکت والا بادشاہ اپنے دل وچ خیال کردا کہ میں تے بڑا ہی اعلی ہاں، لیکن جدوں مکے دی سرزمین تے پہنچیا نا تے کوئی بندہ باہر آیا ہی نہیں. جدا کوئی ہوے تے پھر اون تے مان تے کردا ہی ہے نا. سرزمین مکہ تے پہنچ کے نا ویکھیا کوئی بندہ، کوئی عورت، کوئی بچہ، کوئی جوان، کوئی بوڑھا میرے استقبال واسطے نہیں آیا، میری شان و شوکت دا نعرہ نہیں ماریا. غصے دے اندر آ گیا. اپنے ایک میجر وزیر نو بلا کے کہندا ذرا پتہ کر کے آئے پنڈ والےاں نو کی مسئلہ ہے، انہاں میری عزت کیوں نہیں کیتی، میرا احترام کیوں نہیں کیتا، میں اتنی لکھاں دی تعداد دے اندر لوگ لے کے آیا، اے کیوں نہیں باہر نکلے. او بندہ بستی دے اندر گیا، بستی والےاں نو پوچھیا تے انہاں چ سان دسیا آ کے سارا معاملہ بادشاہ تبا حمیری نو آ کے آندا ہے کہ تبا بادشاہ اے اصل دے وچ نا اس زمین تے رہندے نے جتھے خانہ کعبہ ہے، جتھے خانہ کعبہ ہے. تبا حمیری کہنے لگا تے پھر اس وزیر نے آکھیا کہ او آندے نے کہ اسی خانہ کعبے تو ود کے تے خانہ کعبے دے رب تو ود کے کسے دنیا دار دی عزت نہیں کردے، کسی بھی دنیا دار دی عزت نہیں کردے، کیونکہ ساڈے وچ خانہ کعبہ ہے، ساڈا قبلہ ساڈے اندر موجود ہے. حضرات بادشاہ نہ غصے وچ آ گیا تے کہنے لگا کہ کیوں نہ ہوے کہ میں اس کعبے نو انج گرا دے، معاذ اللہ شہید کرن دا ارادہ کیتا، اجے ارادہ کیتا ہی ہے اکھاں وچوں نک وچوں منہ دے وچوں کناں دے وچوں گندی پیپ بدبودار نکل پئی. 1000 سال پہلے دا واقعہ. کناں وچوں اکھاں وچوں منہ دے وچوں گندی پیپ نکلی، اتنی بدبودار ہے کہ سارے وزیر اٹھ کے دور چلے گئے کہ بادشاہ تیرے کولوں تے بڑی سمیل ہوندی ہے، بو ہوندی ہے، اسی تیرے کول بیٹھ نہیں سکدے. 400 علماء بھی چلے گئے، حکیم بھی چلے گئے، طبیب بھی چلے گئے، دنا بھی چلے گئے، اور اتنی سخت سر درد ہوئی کہ برداشت نہیں ہو رہی. شام دا ویلا ہو گیا نا، میں جلدی گل سنانا چاہ رہا ہوں. شام دا ویلا ہویا تے اپنے ایک جھونپڑی دے اندر جا کے نا سارے حکیماں نو آواز مار کے کہندا کوئی ہے جڑا میرا علاج کر دے. انہاں 400 علماء دے وچوں ایک بابا عالم دین، ایک وڈا وڈیرا جن نے آسمانی کتاباں دے اندر سارا مطالعہ کیتا ہے، وہ آندا کہ بادشاہ تیری بیماری دا حل مینوں کچھ نظر آ رہا ہے. توجہ میرے حل، تیری بادشاہی دا حل میرے کول ہے، تیری بیماری دا حل میرے کول ہے، اگر 2 شرطاں تے میں دساں گا صحیح، جھوٹ نہیں بولنا، دوسرا میں جو کہاں گا اون تے عمل کرنا ہے.
عزیزاں نے گرامی وقت گزرنا گیا، بادشاہ بیماری دی حالت دے اندر اس وزیر نو، اس عالم دین نو، بابا جی نو کول بلا کے کہن لگا وے بابا جی میں تے بڑا بیمار ہو گیا، میری سر درد جڑی ہے او نہیں جا رہی، میں تے برداشت نہیں کر پا رہا، کیوں نہ ہووے جو آکھو گے میں کر لواں گا، مینوں ذرا دس دے اج میں کی کرنا وے۔ او بابا عالم دین بولیا مینوں سچی سچی دسی اس کتے سرزمین دے اندر جڑا خانہ کعبہ وے اونوں گران دا ارادہ تے نہیں کر لیا، اس خانے کعبے نو گران دا ارادہ تے نہیں کر لیا۔ اس آکھیا سچی پوچھے تے میں خانے کعبے نو گران دا ارادہ کر لیا وے؟ اونے آکھیا بس مینوں بیماری سمجھ آ گئی ہے، جیڑا بندہ اس خانے کعبے ول اینو شہید کرن آیا وے، اینو گران آیا وے، انہاں دیاں فوجاں چاہے ہاتھی لے کے آئیاں لے، اے کعبے والا رب نکے نکے ابابیلاں کولو وڈے وڈے ہاتھی مروا دیندا۔ اس کعبے دیاں عزتاں دا رکھوالا رب العالمین ہے تے بادشاہ تو کیڑے باغ دی مولی ہے، اینو اگے بھی کوئی فوج آئی سی تے بڑے بڑے ہاتھی لے کے آئے سن، لیکن ان دا رب اتنا غیرت والا، اتنا عالی شان ہے کہ انہیں چھوٹے چھوٹے ابابیلاں دے کولوں بڑے بڑے ہاتھی مروائے نے۔ تے بادشاہ دوسری گل اے کہ میں تینوں کہیا سی جو میں کہاں گا اون تے عمل کری۔ اس آکھیا ہاتھ بننا مینوں دس دے کیڑی دوائی دینا چاہنا، میں کھان واسطے تیار ہاں۔ اس آکھیا دوائی اکو ہی ہے، خانے کعبے تے جا کے غلاف چاڑ دے، خانے کعبے تے جا کے غلاف چاڑ دے۔ سب تو پہلا دنیا دی تاریخ دے اندر انہیں کعبے دا احترام کردیاں ہویا جدوں ہی انہیں ارادہ کیتا نا کہ ہن میں کعبے دی عزت کراں گا، کعبے دا احترام کراں گا، او بو بھی رک گئی، پانی بھی رک گیا، سر دا درد بھی رک گیا۔ حضرات انہیں پھر اپنے فوج نو آکھیا کہ بھئی ایک سونا جہا کالے رنگ دا غلاف تیار کرو۔ سب تو پہلا تاریخ دنیا دے اندر اس طبہ حمیری نے خانہ کعبے دی عظمت نو پیش نظر رکھ کے تے کعبے دی دیواراں تے غلاف چاڑیا۔ پتہ لگا کہ غلاف ہمیشہ عزت والی چیز اتے رکھیا جاندا ہے۔ اسی ایویں ماواں بہناں بہواں بیٹیاں اور عورتاں دے سر تے پردہ نہیں رکھ دے، تاں رکھنے کہ اسلام دسدا کہ اے عزت والی چیز ہے۔ دیکھو نا پردہ ہر کتاب تے نہیں چڑھدا، غلاف صرف قرآن پاک تے چڑھدا کیونکہ قرآن بھی با عزت ہے، اور ہر ولی دے دربار تے بھی نہیں چادر چڑھدی، چادر صرف اندے ہی دربار تے چڑھدی ہے جدے تے اللہ دا کرم ہوئے تے جڑے اللہ دے مقبول بندے ہوندے۔ عزیزان گرامی انہیں غلاف کعبہ تیار کروا کے کعبے دے اوتے رکھوایا، انہوں عزت کیتی، احترام کیتا، پھر اپنے قافلے نو لے کے چل پیا۔ ہن چلدا چلدا کعبے تو 3 میل دور چلدا چلدا ہن ایک زمین آ گئی جتھے پانی دا چشمہ پھٹیا ہویا ہے۔ وہ 400 علماء پانی دا چشمہ ویکھ کے نا چند سجے کھبے دائیں بائیں اوپر نیچے انہاں معائنہ کیتا، مجاہدہ کیتا تے انہاں آکھیا کہ بادشاہ تو جانا ہے تے جا، اساں ایتھے ہی رہنا ہے، اساں ایتھے ہی رہنا ہے۔ بادشاہ آکھن لگا کہ کیوں، میرے کو کوئی پھر تے نہیں خطا ہو گئی؟ انہاں علماء نے آکھیا نہیں، خطا دی گل کوئی نہیں بادشاہ، اے جس سرزمین تے پانی دا چشمہ چل رہا نا، اس سرزمین دے وچوں سانو محمد دی نبوت دی خوشبو آ رہی ہے۔ ذرا للکار کے بولو سبحان اللہ۔ 400 علماء نے بادشاہ طبہ حمیری دی چوکٹ تے آ کے آکھیا تو بادشاہ جانا ہے تے چلا جا، اسی سرزمین چھوڑ کے نہیں جاواں گے۔ اسی 400 نے میٹنگ کر لئیے، آپس دے اندر اتفاق تے اتحاد کر لیا وے، اسی زمین چھوڑ کے نہیں جاواں گے۔ بادشاہ کہنے لگا اے کون ہے جنیاں عزتاں تسی دسنا چاہ رہے ہو؟ انہاں 400 علماء نے آکھیا سانو اس زمین دے وچوں محمد دی خوشبو آ رہی ہے، محمد دی خوشبو آ رہی ہے۔ اس بادشاہ طبہ حمیری نے آکھیا اے علماء مینوں اے دس دے وہ او محمد کون ہے، او محمد کون ہے؟ انہاں علماء نے بادشاہ نو بٹھا کے آکھیا، انہاں آکھیا او بادشاہ طبہ حمیری
او جڑا کعبہ اون دی عزت پیا کرنا سے اون دی عزت احترام دے بدلے اللہ تینو شفا عطا فرمائیے تیری بدبو دور کیتی ہے تیری بیماری نو دور کیتا وے اس کعبے نو بھی عزت اس زمین دا شہنشاہ محمد دے صدقے ملیا ان مولویاں نے آکھیا کہ بادشاہ کی پوچھنا ہے او کعبے دی عزت ویکھی ہے نا اس کعبے دی عزت بھی اس سے محمد دے صدقے ہونی ہے اس سے محمد دے صدقے ہونی ہے وہ کہنے لگا انہاں دس دیو کہ او نبی نے پھر آنا کدوں ہے اس نبی نے اونا کدوں ہے اے نہیں آکھیا کہ میں نبی نو نہیں مندا میں تے کعبے دا احترام کیتا ہن میں نبی دا بھی احترام کراں کیونکہ سلطان باہو رحمت اللہ تعالی علیہ نے بڑی کمال دی گل آکھی ہے آپ فرماندے نے کہ بعض اوقات زیادہ کتاباں چکن والا کھوتا بھی عالم دین نہیں ہے کھوتے دے اوتے پڑھ کتاباں دی رکھ دو تے آکھو کہ عالم دین ہو گیا ہر کتاب والا فیض یافتہ نہیں ہوندا بعض اوقات کتاباں تو بغیر بھی اللہ دے کرم نال فیض یافتہ ہوندے تے سلطان باہو رحمت اللہ تعالی علیہ نے اس گل دا ترجمہ فرمایا آپ نے فرمایا علم پڑھیا میں گل مکانا چاہ رہا میں ہن لمبا نہیں کرنا بیان ذرا تسی بولو سبحان اللہ آپ فرماندے نے علم پڑھیا جوہر نہیں بن دے جڑے ہون ذات کمینے ہو پتل کدی سونا نہیں بن دے پاویں جڑیے لکھ خزینے رسوم کولو کدے داد نہیں ملدی پاویں ہون لکھ خزینے بنا ادب نئی نجات میرا کامل باہو پاویں مریے وچ مدینے بنا ادب نجات نہیں میرا کامل باہو پاویں مریے وچ ادب نبی تھی مومن ہو میں بے ادب صدی میں کمین نے بے ادب صدین کمین نے باج ادب دے بخشش نہیں پاویں مریے وچ مدینے ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں بادشاہ ادب کر گیا اللہ دا کرم ہو گیا کہنے لگا اس نبی نے کدوں آنا ہے انہاں 400 علماء نے آکھا کہ وقت مقرر نہیں سانو اینا نہیں پتا لیکن اسی بھی ایتھے بیٹھ کے اڈیک اسے مصطفیٰ دی ہی کرنی ہے جویں اج اسی محفل سجا کے تے سونے دے آن دی اڈیک وچ بیٹھے ہیں ہاں تے بادشاہ نے آکھیا اچھا اے علماء نے مینوں کعبے دے وی کعبے محمد دی عزت اس کعبے دے بھی کعبے دی یعنی کہ محمد دی عزت دسی ہے اس بادشاہ نے 400 علماء دے 400 مکان تیار کروائے کیڑا چنگا بادشاہ سی جنہیں مولویاں واسطے گھر بنائے تے تانوں پتہ ہے اج کل دے بادشاہ مولویاں نوں انج گھروں کڈی اوندے اللہ ہی پناہ دے او بادشاہ چنگا سی کیونکہ اور ریاست مدینہ دا نعرہ نہیں انہیں مدینہ شریف دی بنیاد رکھی ہے او سرزمین مدینہ شریف دی سرزمین ہے اس آکھیا کہ میں بھی 1 سال تواڈے نال بیٹھ کے اس مصطفیٰ دی اڈیک وچ بواں گا 1 سال گزر گیا تے کہندا صبح ہوندی شام ہوندی سونے کدوں آنا ہے سونے نے کدوں آنا ہے انہاں آکھیا کہ بھئی سانو ٹائم دا پتہ نہیں جدوں بھی آئے گا ایتھے ہی آئے گا تے مدینہ شریف دی بنیاد سرزمین دی اس بادشاہ نے عشق رسول تے رکھی نہ ووٹاں تے نہ الیکشناں تے نہ کسی اور سیٹ تے نہ کسی عہدے تے اس سرزمین مدینہ شریف دی بنیاد عشق رسول ہے 400 علماء انہاں واسطے
بیویاں دا انتخاب کیتا گیا، اہتمام انتظام کیتا گیا. انہاں علماء 400 علماء دے گھر بنا کے انہاں دے نکاح بھی کیتے گئے. انہاں 400 مکاناں دے سینٹر دے اندر ڈبل سٹوری مکان بادشاہ بنوایا. اس آکھیا ہن ویکھو نا میں دنیا دے اور بھی کام کرنے نے. بالکل اختتام والا آ گیا. میں دنیا دے اور بھی کام نمٹانے نے تے اے علماء جس بابے نے مینوں کعبے دی عزت نہیں دسی، اے ڈبل سٹوری سینٹر والا مکان جڑا ہے اے او بابا ان دے وچ رہے گا. بابی بابا بادشاہ تیرے مقدراں تو قربان جائیے. تے ایک سال خود اڈیک لگا کے نا علماء دے نال بیٹھ کے راما ویکھدا کہ کدوں مصطفیٰ آن گے. تے ایک بابے نے ان دا بھی ترجمہ کیتا ہے. انہاں فرمایا کون کوئی میں کوئی نہیں اڑیو، میں کچھ بھی نہیں. کون کوئی میں کوئی نہیں اڑیو، کون کوئی میں کوئی جس دے نال میں پریت لگائی آپ اوہ جئی ہوئی. اس بادشاہ نے 1 سال میرے مصطفیٰ دیاں راواں تکیاں. 1 سال انہیں راہ اڑی کے میرے مصطفیٰ جان رحمت علیہ السلام دے. تے بادشاہ انہاں علماء دے کول بیٹھ کے دن چڑھے مصطفیٰ دیاں شاناں، دوپہر ہوے حضور دیاں گلاں، شام ہوے تے نبی پاک دیاں گلاں کردا وے اور اڈیکاں ویکھدا اے پیا میرے مصطفیٰ جان رحمت علیہ السلام دے نال محبت و پیار کرن والے ہو. انہاں آکھیا وے بادشاہ 1 سال میرے آقا دے راہ ویکھ رہے وا. میاں صاحب رحمت اللہ تعالی علیہ نے تشبیہ دتی ہے سرو عذاب حیران کھلوتا سرو غیران عذاب کھلوتا نالے پیر زمین وچ گڈے اچا ہو رستہ ویکھے متا یار کتوں سر کڈے. جی میں سروں دا بوٹا میرے محترم بھائی خالد صاحب نے حکم کیتا کہ انہوں دوبارہ پڑھو. اگر دوبارہ مطلب تھوڑا ماحول ہے تو سبحان اللہ کہنا. میاں صاحب فرماندے نے سروں آزاد آزاد سروں آزاد حیران کھلوتا نالے پیر زمین وچ گڈے اچا ہو رستہ ویکھے متا یار کتوں سر کڈے. رستہ اڈیکا رستہ اڈیکا میں دل پر اپنے دا رستہ اڈیکا میں دل پہ اپنے دا مخل اچے تے چڑھ کے جس ویلے
دل کالی پاوے ہو یارو جس ویلے ہویا دل کالی پاوے تے میں رووا اندر وڑ کے بس سونے دی اڑیک ایک سال بادشاہ کہنے لگا بھئی تسی ایتھے رہو تسی اپنے آقا دی اڑیک وچ بیٹھ جاؤ میں دنیا دے اور بھی کم نمٹانے طبہ حمیری نے ایک لیٹر لیا صفحے دے اتے نا سونے دے پانی نو بلکہ سونے نو پگلا کے جملہ ذرا ذہن نشین کرنا کنو سونے نو پگلا کے نا ایک قلم لے کے پگلے ہوئے سونے دے نال خط لکھیا نبی پاک دے نام کہنے لگا اما بعد صلی اللہ علیہ یا رسول اللہ انی آمنت بکا کہنے لگا اے خط سونیا توڑے ایک کتنی مدت پہلے آن والے پیار کرن والے طبہ حمیری دے نام تو انو خط دے تے سونیا توڑے تے سب تو پہلا اللہ دی سلامتی ہوئے اور اللہ دی سلامتی ہوئے اور سونیا تسی گواہ ہو جاؤ توڑے صحابہ بھی گواہ ہو جان میں توڑے تے کئی سال پہلا ہی توڑے آن تو پہلا بھی توڑے تے ایمان لے آندہ ہے میں توڑا کلمہ پڑھ لے سونے انی آمنتو بکا سونا میں توڑا ایمان لے آیا توڑا کلمہ پڑھ لے انہیں خط لکھیا لمبا چوڑا تے کہنے لگا او باب عالم دینو جی دا سینٹر اچ کر بنایا جنہیں کعبے دی بھی عزت سی کعبے والدہ بھی عزت سے اس بابا جی نو کہنے لگا کہ میں ہن دوسرے کم نمٹانا دے بابا جی تواڈی حیاتی دے اندر اگر او سونا آ گیا اگر وہ تواڈی زندگی دے اندر سونا آ گیا نا جی تے بابا جی میرا خط سونے نو عطا کر دے عرض کر دیا جائے اگر تواڈی حیاتی دے اندر او سونا نہ آیا تے مہربانی کرنا اپنی نسل دے نسل در نسل میرا خط نبی پاک دے کول پہنچنا چاہیے آخر او ویلا آ گیا طبہ حمیری تے دنیا تو چلا گیا او عالم دین بابا بھی چلا گیا اندیاں نسلاں چلدیاں ہن ایک ویلا آیا کہ مکی دی سرزمین تے سونے دی آمد ہوئی 53 سال دی عمر میرے آقا علیہ السلام دی صدیق پاک نو نال لیا تے اپنا بستر مولا علی نو عطا کیتا مولا علی نو بستر دے کے تے اپنا دست مبارک صدیق اکبر دے ہتھاں وچ دے کے تے نال لے کے مدینے دیاں گلیاں بازاراں دے وچ پہنچ گئے ہن مدینے دے اندر جدوں پہنچے نے نا تے میرے آقا علیہ السلام دا استقبال مدینے والے نے ٹبیاں دے اوتے چڑھ کے کیتا ہے سارے استقبال کر رہے نے کوئی بچیاں دف بجا رہی ہیں نے کوئی کہہ رہا تعالی البدر علینا سیو او ویکھو آسماناں دے چن نالوں سونا چن آ گیا آ جائے او دیکھ لو جنہ دیاں اڈیکاں لا کے بیٹھے سو اج او مکھڑا ساڈے سامنے آ گیا ہے نبی پاک علیہ السلام جدوں مدینہ شریف دیاں گلیاں دے اندر پہنچے نا تے مدینہ شریف دے بڑے بڑے سردار چودھری تے سپاہ سالار نا گوڈے بچھا کے ہاتھ بن کے گوڈے پن کے نبی پاک دی بارگاہ وچ عرض کردے نے سونا ساڈی منو تے ساڈے ویڑے دے مہمان بن جاؤ سونے دی مرضی ہوے جدا مرضی مہمان بن جائے ادھر سارے مکے دے چودھری سردار ترلے پہ کر دیں ادھر ایک غلام جنہ دنا ابو ایوب انصاری ایو بابے دی اولاد دے وچوں ابو ایوب انصاری نے تے گھر ظاہری طور تے اتنا کچا ہے ویرا بھی کچا ہے کہ کنداں بھی کچیاں نے تے گھر دے اندر بیٹھ کے نا اپنی اماں دی بارگاہ وچ عرض کردے نے اماں کدی دعا کرنا سونا ساڈے ال آ جائے کدی دعا کر سونا ساڈا مہمان ہو جائے تے میں اما ویکھنا ہے تے مدینے دا سب تو بڑا غریب ہاں پر مقدر ہرے ہون تے پھر ماڑی گل ہے تے جے میرے قسمت دا ستارہ عروج تے ہے تے پھر سونا میرے ال آ ہی جائے گا نا ماں نے آکھیا کہ اوتھے تے مکے دے چودھری سردار بڑے بڑے ڈیرے دار لمبردار اوتھے اکٹھے ہوئے نے تو بھی جا کے ازما لے ہو سکدا نگاہ پے جائے ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ نا مدینہ شریف دی گلی دے اندر نا ایک آ کے نا نکر تے انج ٹیک لا کے نا لاد دے اوتے لاد رکھ کے انج ہلی جاندے نے کدی سونے آ جائے نا کدی سونا میرے گھر آ جائے نا سارے مکے دے سردار چودھری انج ہاتھ بن کے سونا میرے ول سونا میرے ول سونا میرے گھر میرے آقا علیہ السلام نے فرمایا نہیں ہاذا لا او مکے دے چودھریو سردارو لمبردارو ڈیرے دارو پران جو میری اونٹنی نو اللہ دس چھڑے ہے کندے گھر جانا ہے ہن او اونٹنی چلدی اٹھی ہے میرے آقا علیہ السلام نے فرمایا میری راواں چھوڑ دیو میرے آقا علیہ السلام نے فرمایا میرے رستیاں نو خالی کر دیتا جاوے مکے دے چودھری سردار ہٹ گئے نے میرے نبی دی اونٹنی کھڑی ہو گئی ہے کسے مکے دے گھر نہیں گئی
کسے مکے دے چودھری دے ویڑے نہیں گئی. ابو ایوب انصاری ویکھ رہے نے اکھاں وچ اتھرو جاری نے کہ سونا میرے والے آ جائے, اج سونا میرا پرونا بن جائے. اجے ویکھ دے نے اٹھنی چلدی ابو ایوب انصاری دے گھر آ گئے. ابو ایوب انصاری دے گھر اونٹنی آ گئی. اے تے میرے نبی دی اونٹنی دا علم ہے کہ نبی فرمایا میری اونٹنی نو بھی علم ہے کندے کر جانا ہے. تے میرے بابیاں نے, میرے علماء, میرے اساتذہ نے اے سمجھا کے بایا ممبر اتے کہ پتر ایک گل یاد رکھی, جس نبی دے پیراں تھلے آن والی اونٹنی دا اتنا علم ہے اس نبی دا اپنا علم کتنا کو ہوے گا. نبی پاک علیہ السلام ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ دے ویڑے وچ بیٹھ کے نہ فرمایا ایک غلام, ایک بندہ, وہ جڑا خط سی نا, خط وہ چلدا نا انہاں مدینے والے نے ایک بندہ جہدا نام ابو لیلا, ان دی ڈیوٹی لگائی کہ ابو لیلا تو خط دینا ہے. اج نبی پاک علیہ السلام ویڑے وچ آ کے بیٹھے پیچھے ابو لیلا, تے نبی پاک نے فرمایا تیرا نام ابو لیلا تے نہیں, ایڈی ٹھلی سبحان اللہ, اللہ معاف کرے, انت ابو لیلا, جی سونا میں ابو لیلا. آقا علیہ السلام نے فرمایا میرے غلام دا خط نہیں دینا. نبی پاک علیہ السلام نے نا خط منگیا, اور خط مانگ کے نبی پاک علیہ السلام نے صدیق اکبر نو آکھیا کہ صدیق پڑھ کے سنا میرے یار دا خط. میں گل مکا دینا اس شعر تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حضرت تاجدار صداقت رضی اللہ تعالی عنہ نو فرمایا اے خط میرے غلام, مینوں پتہ میں تیرا نام بھی جاننا وا, تیرے باپ دا نام بھی جاننا وا, میں اوندا نام بھی جاننا وا جن نے میرے نام خط کھلیا وے, اوندا نام بھی جاننا وا جن نے میرے نام خط لکھیا وے. صدیق اکبر خط پڑھ کے سنایا وے. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا او میرے غلامو گواہ ہو جاؤ, اے تبا غمیری میرے اون تو پہلے بھی میرا غلام بنیا وے, قیامت دا دن ہوے گا میں ان دی انگلی نال انگلی ملا کے جنت لے جاواں. میں ان دی انگلی دے نال انگلی ملا کے میں جنت دے بوئے پا دیاں گا, کیونکہ انہوں نے مینوں بغیر ویکھن تو میرا کلمہ پڑھیا. تے مدینہ شریف دا ہر بندہ جدو حضور دی آمد, میرے آقا علیہ السلام دی آمد ہو گئی ہے, مدینہ شریف دا ہر بندہ ایک طرح نگا رہا وے. او کی کہہ رہے نے, او غریبوں بے سہاروں, او یتیموں سرداروں, سارے ویکھو نا کی دی آمد فلک کے نظاروں, زمین کی بغاروں, سبھی دے منا حضور آ گئے ہیں. ایک باری آخر حضور آ گئے ہیں فلک کے نظاروں, زمین کی بغاروں, سبھی دے منا حضور آ. ایک باری اونچی آواز نہ کو حضور آ گئے ہیں, حضور آ گئے ہیں, حضور آ گئے ہیں, حضور آ گئے. اللہ پاک تہاڈی میری حاضری نو قبول فرمائے. میرا ارادہ سی وقت ہوندا تے میں میلاد شریفی پڑھنا سی, لیکن زندگی رہی تے جمعے دے اندر باقاعدہ نبی پاک دے میلاد دا ذکر ہوئے گا. اللہ پاک جڑی مرحومہ دنیا تو گئیاں نے اس محلے دی, اللہ اس محفل میلاد دا صدقہ انہاں دی بخشش فرمائے, انہاں دے گھر والوں نو صبر جمیل عطا فرمائے. واخر دعوانا